ومن على المؤمنين بنبيه المجتبى والصلاة والسلام على سيدنا ومولانا محمد خير الورى وعلى آله وأصحابه المتأدبين بالتقوى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين صلی علی پکارو سرکار آ گئے ہیں صلی علی پکارو سرکار میلاد کی گھڑی ہے چلو آمینہ کے در پر میلاد کی گھڑی ہے چلو حضور نبی کریم رؤوف الرحیم جان کائنات بلکہ جان جہان کائنات والیت و جہاں حامی بے کسا بے سہارے دے سہارا نبی ڈگیا ہویا نو اٹھان والے نبی اٹھا کے سینے دے نال لگان والے نبی حاضر و ناظر نبی غیب دان نبی سنیہ دی جان نبی سنیہ دی پہچان نبی جناب سیدنا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز دیتے ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد احباب ذی وقار آج دی خوبصورت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھائی محمد فراست صاحب نے بڑی عقیدت دے نال بڑے خلوص دے نال انتظام کیتا اللہ تعالیٰ اس محفل نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے سارے دے واسطے ذریعہ نجات بنائے ماشاءاللہ حضرت علامہ مولانا حافظ القاری محمد رفاقت علی کیلانی صاحب آپ تشریف لے کے آئے اللہ تعالیٰ انہاں دانا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بڑا اچھا نا واز فرمایا میلاد دے حوالے دے نال حدیث پاک وما عبارت پڑھ کے دسیا کہ یہ میلاد صحابہ نے بھی منایا ہے حضور نے تصدیق واسطے پوچھا فرمایا صرف زمین تے ہی نہیں میلاد ہو رہا محفل میلاد عرش تے فرشتے بھی میلاد دی محفل منا رہے ہیں جا کے بیٹھے نے اللہ فرشتیاں دے وچ فخر کر رہے ہیں کہ زمین تے ویکھو میرے نبی دے صحابہ بھی میلاد مصطفیٰ بیان کر رہے ہیں
کلام میں جو تلاوت کرنے کا شرف حاصل کیا. اللہ نے فرمایا قل ان کنتم اے حبیب انہاں لوگاں نوں فرما دیو اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہتے ہو تو پھر محمد دی اتباع کرو, میرے نبی دی پیروی کرو, انہاں دے نقش قدم تے چلو. کیونکہ جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا تو سب تو پہلے عورتاں وچوں ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کلمہ پڑھیا, اور بزرگاں دے وچوں رازدار مصطفیٰ خلیفہ بلا فصل جناب سیدنا صدیق اکبر حضرت ابوبکر صدیق نے کلمہ پڑھیا, اور بچیاں دے وچوں حضرت مولا کائنات مولا مشکل کشا شہنشاہ ولایت نے کلمہ پڑھیا. میرے نبی نے جدوں اعلان نبوت فرمایا مکے دے کافر سارے اکٹھے ہو کے آگے حضور نے اعلان کیتا لا الہ الا اللہ محمد رسول اللہ, کوئی الہ نہیں ایک اللہ ہے. انہاں آکھیا کہ 360 بت جڑے نے خدا وہ کدھر گئے؟ حضور نے فرمایا سارے باطل ہیں, سب باطل ہیں. تو حضور علیہ السلام نے جدوں اعلان نبوت فرمایا کہ حضور دی غلامی پھر جوگ در جوگ لوگ ہونے شروع ہو گئے. سیدنا صدیق اکبر نے بھی کلمہ پڑھ لیا, کافی تعداد جس سے ہوتی گئی تو پھر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی یا اللہ مکے دے چودھری دو نے ابو جہل تے عمر انہاں دوواں دے وچوں جڑا تینوں پسند مینوں دے دے. جناب حضرت سیدنا فاروق اعظم حضور دے غلامت شامل ہو گئے, اسلام کو اور تقویت ملی, اسلام اور مضبوط ہویا. تے جڑے منافق سن انہاں کیا ہن تے اسلام زور پکڑدا جاندا ہے, مسلمان مضبوط ہوندے جا رہے ہیں. انہاں کیا کہ حضور انہاں مسلمانوں کو بڑی ترجیح دیندے نے, حضور انہاں دی شاناں بیان کردے نے. اسی بھی تے کلمہ پڑھیا ہے, اسی بھی حضور دے غلاماں شامل ہاں, تے حضور نے کدی ساڈے ول توجہ نہیں کیتی. اے منافقاں دا ٹولا سی, اے درمیان وچ انہاں کافراں نال بھی رابطہ رکھنا تے مسلماناں دے نال بھی رابطہ رکھنا درمیان وچ. تو خالق کائنات نے ایتھے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ, اے منافقو میرے نبی نو جے مننا جے تے انج منو جی میرے نبی دے صحابہ نے منیا. عقیدہ میرے نبی دے متعلق اور رکھو جڑا سیدنا صدیق اکبر عمر فاروق عثمان غنی اور مولا مرتضیٰ ہے اور دیگر صحابہ کرام دا, کیونکہ اللہ دی بارگاہ چو مقبول سمجھنا سرکار دی غلامی کیتی. اے نہ کیا کہ اسی بھی تے مسلمان ہاں, اسی بھی تے ساری تمام مذہبی رسومات تے عمل کرنے ہیں جو حضور فرماندے نے. اسی بھی داڑیاں رکھیاں نے, نمازاں پڑھنے ہیں, انہاں دے نال روزے رکھنے ہیں, سب کچھ کرنے ہیں. انہاں نوں بڑی تکلیف ہونی. اللہ نے فرمایا کہ میرے نبی نو مننا جے تے انج منو جویں نبی دے صحابہ نے منیا. اور انہاں دونوں دے درمیان فرق ہے سی کہ نبی دے جڑے سچے غلام سن اے نمازاں تے پڑھتے سن پر عشق مصطفیٰ لے کے پڑھتے سن, اور جڑے منافق سن وہ بھی نمازاں پڑھتے سن پر دل حضور دی محبت تو خالی سی, دل وچ ایمان داخل نہیں سی ہویا. اللہ نے فرمایا اے حبیب انہاں لوگاں نوں فرما دیو, اور میں امام الانبیاء دی عظمت کو صدقے جا, کلام خدا دا ہوندا ہے, زبان مصطفیٰ دی ہوندی. فرمایا قل انہاں لوگاں نوں کہہ دیو, اور فرمایا جو میرا رسول فرمائے نا من یطیع الرسول فقد اطاع اللہ, فرمایا اے دی اطاعت میری اطاعت ہے. اللہ وحدہ لا شریک نے فرمایا میرے حبیب دی اطاعت میری اطاعت ہے, جو میرے نبی دی زبان چو نکلے نا وہ پورا کر لو. وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی, فرمایا اے اپنی مرضی نال نہیں بولدا, کلام میرا ہوندا ہے, زبان مصطفیٰ دی ہوندی ہے. بلکہ دوسری جگہ قرآن پاک کے الفاظ نے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم
فرمایا جدوں تانوں میرا رسول بلائے نا تے ہر کام چھڑ دیو پہلا میرے نبی دی بارگاہ چاہ جاؤ جو حضور آکھن اودے تے عمل کر لو پتہ چلیا اے ہے ایمان اصل ایمان اے وے ہن پڑھ کے ویکھو احادیث دیاں کتاباں کہ علماء مفسرین نے فرمایا ہے کہ اگر تسی نماز بھی پڑھتے ہو تو قرآن کی تشریح نماز بھی پڑھتے ہو نا سجدے دے وچ ہو اہم رکن نماز دا سجدہ ہے سجدے وچ ہو ایک مرتبہ پڑھیا ہوئے تسا سبحان ربی الاعلی فرمایا میرا نبی جے تانوں بلا لینا تے دوجی بار نہ پڑھو پہلا میرے نبی دی بارگاہ چاہ جو حضور آکھن اودے تے عمل کرو تو پتہ چلیا کہ ہر چیز نال مقدم اصل عبادت دی روح جڑی ہے وہ میرے نبی پاک دی محبت اللہ یا رسول اللہ یا رسول اللہ ہم تو منافقین جڑے وہ نہ بنا کہ اے بہتے مسلمان نے اسی بھی تے مسلمان ہونا تو خالق کائنات نے دسیا انہاں نے فرمایا اے نہ کہ اسی بھی نمازاں پڑھنے ہیں اللہ نوں مننے ہیں تے ایک گل یاد رکھو جیڑا صرف اللہ دا نام لوے نا وہ ایمان والا بندہ نہیں جیڑا صرف اللہ دے ایمان رکھے یا کہ میں اللہ نوں مننا اون دے کلمے دا اعتبار کوئی نہیں اللہ نے دسیا قرآن دے الفاظ نے وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا کچھ ہو جے لوگ ہون گے جڑے آکھن گے اسی اللہ نوں مننے ہیں اور قیامت دے دن تے ایمان رکھنے ہیں وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ پر وہ ایمان والے نہیں ہوتے قرآن کے الفاظ نے میں قرآن پیش کر دینا جس سبحان اللہ کو تے پڑھ دیا قرآن فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ کہہ دو سبحان اللہ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ فرمایا اے ہو جے لوگ ہون گے جڑے آکھن گے سی اللہ نوں مننے ہاں بڑا نام لین گے اللہ دا چلدیاں پھردیاں اٹھدیاں بیندیاں کھلوندیاں اللہ ہی اللہ نہ کوئی نبی اللہ ہی اللہ نہ کوئی ولی اللہ ہی اللہ ہر ویلے تسبیح کرن گے اللہ ہی اللہ فرمایا میرے نبی پاک تو دور ہون گے سلطان العارفین دی زبان ترجمہ کر لینی عارفہ دے سلطان حضرت سلطان باہو علیہ الرحمہ آپ نے فرمایا تسبیح پھری تے تیرا دل نہ پھریا تسبیح پھری تے تیرا دل نہ پھریا کی لینا تسبیح پھڑ کے ہو پڑھیا علم تے ادب نہ سکھیا کی لینا علم نو پڑھ کے ہو فرمایا اے ہو جے لوگ ہون گے جڑے آکھن گے سی اللہ نوں مننے ہاں بھاویں کنی اللہ اللہ کرے بڑا نام لین گے اللہ دا بھاویں جنی مرضی اللہ اللہ کرے جڑا نبی دے بوئے دا باغی ہے رب نوں قبول ہی نہیں کردا جڑا نبی دے بوئے دا گستاخ ہے نا باغی ہے وہ اللہ دی بارگاہ وچ مردود ہے اللہ نے انہوں قبول نہیں کیتا کیونکہ صرف اللہ تے ایمان رکھنا مومن ہونے تے نہیں رکھنی نہیں
جڑا نبی دے بوے دا گستاخ باغیوں نو رب قبول ہی نہیں کرتا. اور پھر فرمایا وَبِالْيَوْمِ الْآخِرِ قیامت دے دن دیاں گلاں کرنگے وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. فرمایا ایمان والے نہیں ہونگے کیونکہ ایمان میرے نبی دی محبت دا نام ہے. ایمان میرے نبی دی محبت دا نام ایمان ہے. علامہ اقبال نے دی ترجمانی کی تھی. اقبال نے فرمایا مجھ سے